میں ہاں جی الیاس گھمن۔ پنجابی زبان تحریک، اسیں 40-50 سال توں پنجابی زبان دے کماں لئی ایہہ تنظیم بنائی اے۔ پنجاب ہووے، پنجابی زبان دا کوئی مسئلہ ہووے، پنجابی رہتل ہووے، پنجابی صحافت ہووے، اوہناں ساریاں دا اک دھیان رکھنا، لک آفٹر کرنا، اوس حوالے نال ساڈی اس تنظیم دی ذمہ داری اے۔ تے ساڈے لئی ایہہ بڑے ہی دکھ اور کرب والی خبر اے کہ مرتضیٰ سولنگی صاحب، جنہاں نوں اس گورنمنٹ وچ موقع ملیا سی کہ اوہ اچھی پرفارمنس کردے تے صحافیاں واسطے تے جیہڑے صحافتی ادارے نیں اوہناں لئی کوئی اچھے کم کر کے جاندے تاکہ اوہناں نوں چنگے لفظاں وچ یاد کیتا جاندا۔ پر بڑے ہی دکھ دی گل اے، خاص طور تے اس حوالے نال کہ اک ہی ساڈے کول پنجابی زبان دا، ساڈی ماں بولی دا اور پورے پنجاب دا نمائندہ اخبار، ساڈا روزوار، ساڈا ڈیلی بھلیکھا ہے، جیہنوں میڈیا لسٹ وچوں ایہناں دے، سولنگی صاحب دے کہن دے یا ایہناں دی جیہڑی ایہہ وزارت اوہدے تحت جیہڑا ہے اوہ میڈیا لسٹ وچوں کڈھیا گیا ہے، ایکسکلوڈ کیتا گیا ہے۔ انتہائی دکھ نال مینوں تے خبر جیہڑی ہے برداشت ہی نہیں ہو رہی کہ کیوں بھئی، اک ہی پنجابی دا اخبار ہے یا دوسرے ساڈے لوکائی وی ہے، تے اوہنوں وی تسیں جیہڑا نمائندہ اخبار ہے پورے پنجاب دا، پنجابیاں دا، اوہ وی تہانوں برداشت نہیں ہو سکیا۔ میں آپ سندھ وچ پڑھیا، مینوں پتہ ہے کہ اوتھے کیویں سندھی زبان دی خدمت وی سرکار وی کردی اے، صوبائی وی تے وفاقی وی۔ تے ایہدے باوجود کوئی ایہناں نوں کوئی اوہلا نہیں سولنگی صاحب نوں، لیکن اوہناں دا ایہہ جیہڑا کم اے اوہ اک بہت ہی برے نتائج جیہڑا ہے اوہ لے کے آوے گا۔ تے میں پہلے ہی جیہڑا ہے اوہ کہہ لو کہ مرحلے وچ تے ایہنوں بہت ہی پرزور اور بہت ہی دکھی دل نال مذمت کرنا کہ اوہناں ساڈے ڈیلی پنجابی اخبار بھلیکھا نوں میڈیا لسٹ which کیوں کڈھیا، سوچیا ہی کیوں اوہناں کہ اینا وڈا ایکشن لین لئی، تاکہ جیہڑا کوئی 15.5 کروڑ پنجابیاں دی آواز اے، اوہنوں وی بند کر دتا جائے، تاکہ ایہہ پنجابی جیہڑے نیں اوہ کسے حوالے نال کوئی گل نہ کر سکن۔ تے میں ایہدے نال ہی ایہہ فوری منگ کرنا کہ بھاویں ایہہ غلطی ہوئی ہے یا جس طرح وی ارادتاً کیتا ہے، فوری طور تے اس جیہڑا ایہنوں ریورس آرڈر نوں کیتا جائے اور جیہڑا ڈیلی یا روزوار ساڈا بھلیکھا پنجابی اخبار نکل رہیا ہے، ہر روز ساڈے پنجابی پڑھن والیاں دی میز تے ہوندا ہے اور ساڈے چینلاں اتے وی، ساڈے جیہڑا ہے اوہ آن لائن وی لوک بے شمار پڑھن والے نیں تے اوہناں دی ایہہ بڑے ہی بھرپور انداز نال خدمت پاکستان وچ ہی نہیں، جیہڑے ساڈے باہر زر مبادلہ سانوں لکھاں کروڑاں ڈالراں دا بھیجدے نیں پئے پنجابی، اوہناں دا سب توں من پسند اخبار بھلیکھا جیہڑا، اوہنوں تسیں کیوں میڈیا لسٹ توں کڈھیا ہے؟ ایہدی پہلاں تے سانوں جوابدہی دیو کہ کیوں کڈھیا ہے۔ باقی جے تسیں ایہہ حرکت کیتی ہے تے ایہنوں فوری طور تے جیہڑا بدل کے ایہدا جیہڑا فوری طور تے ایہنوں میڈیا لسٹ which include کیتا جائے، ایہنوں شامل کیتا جائے اور اگے توں ودھ کے جیہڑا اوہ روزوار بھلیکھا نوں اشتہار دتے جان۔ جیہڑا ایہہ نوٹیفکیشن وزارت اطلاعات نے کیتا ہے، اک تے اوہدی کوئی ریزن ہوندی اے، کوئی اوہدی کوئی وجوہات ہوندیاں نیں۔ پہلاں اوہ تے دسو نا کیہڑیاں ایسیاں، جیہڑا ساڈے ثقافت پنجابی نوں جیہڑا اوہ بیان کردا ہے، اوہدی خبر، بھاویں ساڈا کوئی پنجابی دا کوئی دن دیہاڑ ہووے، ساڈے کوئی مختلف صوفیاء دے دن ہون، جیہڑا کہ ویسے ہی امن دا پیغام ہے ساڈے صوفیاء دا، اوہناں دے مضامین جیہڑا اوہناں دے حوالے نال چھپدے نیں روزوار بھلیکھا دے وچ۔ اک جیہڑا پاکستان دا سافٹ امیج ہے، اوہ پیش کر رہیا سی ساڈا روزوار جیہڑا ہے بھلیکھا۔ تے ایہدا مطلب ہے کہ تسیں نہیں چاہندے کہ باہر دے لوکاں دے اگے تاثر جاوے کہ بھلیکھا جیہڑا اک پاکستان دا بڑا ہی خوبصورت، بڑا ہی متوازن اک عکس، اک امیج جیہڑا پوری دنیا وچ اپنی اس نشر و اشاعت دی اور بڑیاں باقاعدہ، یعنی بڑے ہی قاعدے نال، بڑے ہی طریقے نال مسلسل وڈے وڈے اخبار جتھے بہہ گئے نیں، اوتھے اک جیویں سر دھڑ دی بازی، ایہدے مالک اور جیہڑے نیں چیف ایگزیکٹو مدثر اقبال بٹ صاحب نے ایہنوں اپنی زندگی دا کہہ لو کہ اک مسئلہ بنا کے چلایا ہویا ہے تے بے شمار جیہڑے نیں اوہناں دے ورکر اوہ اس اخبار دے نال جڑے ہوئے نیں۔ اوہنوں جیہڑا ہے اوہ اس میڈیا لسٹ وچوں کڈھن دی وجوہات کی نیں، ایہہ سانوں پہلاں پورے پنجابیاں نوں دسیا جائے۔ یقیناً کوئی وی نہیں وجوہات ہونا، ایویں پسند ناپسند دا ہی مسئلہ ہونا ہے۔ تے اوہ جیہڑی تہاڈی چند دناں the government ہے، اوہدا کوئی برا تسی جیہڑا اک ایسا کم کر کے نہ جاؤ جیہدی وجہ نال ساڈے اینے خوبصورت اس رسالے نوں تسی بڑے ہی بے دردی نال اک اوہدے تے کلہاڑی چلائی اے اور اوہدا بے شمار لوکاں دا روزگار جیہڑا اوہ ختم کرن دی کوشش کیتی گئی اے۔ سولنگی صاحب، میں تے سمجھدا ساں کہ جنے سندھی نیں اوہ سارے ہی، تسی تے ویسے وی دانشور ہو اور اپنی وی زبان نال پیار کرن والے وی ہو، اسی وی پنجابی زبان نال پیار کرن والے ہاں۔ تہانوں سندھی زبان دے نال اگر پیار اے، اوتھے دی صحافت اور ادب نال پیار اے، تے سانوں اودوں کئی گنا ودھ پنجابی زبان اور پنجابی زبان دے رسالیاں، اخباراں نال پیار اے۔ 21 فروری پوری دنیا وچ مادری زباناں دا عالمی دیہاڑ اے۔ عالمی دن اے 21 فروری۔ پوری دنیا وچ بڑے ہی فخر نال لوک، بڑے ہی مان نال اپنی اپنی مادری زبان دا ذکر کردے نیں، اپنی مادری زبان لئی کم لئی عزم کردے نیں۔ تے اسی وی پنجابی وی خاص طور تے ایہہ اس لئی منانے آں کہ پورے پاکستان وچ یا دنیا دی وی مثال لے لو تے کوئی ہور قوم ایڈی مظلوم نہیں جنی زبان ولوں پنجابی مظلوم نیں۔ تے اوس حوالے نال ہی اسی کل 21 فروری نوں ایہدا مادری زبان دا یا ماں بولی دیہاڑ جیہڑا اسی منا رہے ہاں۔ تے اوس موقع تے ایہو جیہی بھیڑی خبر آؤنا اوس حوالے نال کہ بئی بھلیکھا اخبار نوں میڈیا لسٹ توں باہر کڈھیا گیا ہے۔ ساڈے ساریاں دے تسی دل توڑ دتے نیں، ساریاں نوں ہی تسی مایوس کیتا ہے۔ ایہہ ظاہر ہے قوم نوں مایوس کرو گے تے اوہدے بڑے ہی برے نتائج ہون گے۔ جتھے پڑھے لکھے لوک، لکھن والے صحافی، قلمکار، ساڈے کہانی کار، ساڈے ادیب، شاعر، اوہ تہاڈے اس عمل دی بھرپور طریقے نال مذمت کردے نیں۔ تے اسی کل جیہڑا ماں بولی دیہاڑ آ رہیا ہے، اوہدے وچ ایہہ جیہڑی اک پنجابی صحافت نوں سٹ ماری گئی اے کہ ساڈے سب توں وڈے اخبار، بلکہ کلے اخبار بھلیکھا نوں جیہڑا ہے اوہ اک طرح دا بند کرن دی سازش کیتی گئی اے، اوہدے خلاف اسی بھرپور جیہڑا ہے اوہ احتجاج کراں گے۔ اور ایہہ جیہڑا ساڈی ماں بولی دیہاڑ اے، اسی پنجابی زبان دی جتھے منگ کر رہے ہاں، اوتھے ایہہ بھلیکھا اخبار نوں میڈیا لسٹ which شامل کرنا وی ساڈی ہن پرائرٹی بن گیا ہے۔ اور اس عمل دی، ایہہ جیہڑا غلط عمل کیتا گیا ایہنوں باہر کڈھن دا، اسی بھرپور طریقے نال اوہدی اوتھے مذمت وی کراں گے۔ اور پوری اسی ایہہ نہیں کہ ایتھے ہی اک دن کراں گے، اسی مسلسل ایہدی اک تحریک چلاواں گے۔ اونی دیر تک نہ تے پنجابی ادیب، نہ پنجابی شاعر، نہ پنجابی زبان دے حوالے نال تحریکاں چلان والے سارے ہی جنیاں وی جتھے بندیاں، جنیاں وی تنظیماں نیں، اوہ اونی دیر تک امن نال نہیں بیٹھن گیاں جنا چر بھلیکھا نوں دوبارہ میڈیا لسٹ which شامل نہیں کیتا جائے گا۔ اور ایہدے لئی اسی ہر قسم دی قربانی دین لئی وی تیار ہاں۔